Why Astro? Work like a family. دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا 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 دلوں دلوں بن حبدار نبی دے یاراں کیوں دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا نہیں تے کل ارمان کرے سے اپنا پون نقصان کرے سے حج توڑی وقت پھاڑ لڑ چواں یاراں دا دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بن حبدار والوں سمجھیے ہم کیوں کہہ رہے ہیں کیوں زور دے رہے ہیں دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بن حبدار نبی دے کوچے میں کیوں کہہ رہی ہے دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا کیونکہ نہیں تے کل ارمان کرے سے اپنا پون نقصان کرے سے حج توڑی وقت پھاڑ لڑ سرداراں دا دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا جلنا پاک نبی دے سارے سمجھے پاک اشارے نے جلنا پاک نبی دے سارے سمجھے پاک اشارے نے تائیوں تے سارے یار دینا تو اپنے تن منوارے نے تو اونا دے شان کٹا میں چون دے نا تو سردار ہمیں قسم خدا دی کم ہے بد کردار دا دلوں دلوں بن حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بن حبدار نبی دے یاراں میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا مولا جیندے ہن احسان میرے تے اج میں آپ لہائی بینا بڑی ذمہ داری سے کہہ رہا ہوں اخبار سے پڑھ کے نہیں آیا دو زانو بیٹھ کے سالہ سال میں یہ سبق پکایا ہے کہ جیندے ہن احسان میرے تے اج میں آپ لہائی وینا پر بو بکر دے قرض مولا پر بو بکر دے قرض مولا ذمہ تیرے لائی وینا میرے نال سے توڑ نبھائی سہندہ نہیں ہے مول جدائی حشر دے دن تائیں ہو سی سنگ مزاراں دا دلوں دلوں بن صدیق کے وعدے عشق اتے اج عشق نو فخر تے نازے کونین دے ہادی عالم دے ہر راز دمارم رازے تے ہر یار گزور دا پر حق گے ہر یار توے ممتازے
صدیق اکبر فردوسی دتا رب وکھرا اعزاز جیندے ہنے سان میرے تے اج میں آپ لہائی پر ابو بکر دے قرضے مولا ذمہ تیرے لائی میرے نال سے توڑ نبھائی سہندہ نہیں ہے مول جدائی حشر دے دن تائیں ہو سی سنگ مزاران دا دل پر حبدار نبی دیا یاران دا. Like us on Facebook. Contact us on WhatsApp. Subscribe our YouTube channel and watch our videos.